جناب صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ اپنی رہائش گاہ ٹر پہ دعا یارہ دا راج ٹکرا ہو جائے مولا علی سرکار نے جناب صدیق اکبر نو ویکھیا وے فرمایا تقدم یا خلیفۃ رسول اللہ اے اللہ دے رسول دے خلیفہ تسی اگے چلو اگے چلو یعنی ابو بکر جنوں خلیفہ علی خود تسلیم پیا کر رہے تقدم یا خلیفۃ رسول اللہ میں صدقے اور پیار دے محبت تو جاؤں حضرت ابو بکر نے فرمایا سونے تسی اگے چلو مولا علی فرماتے نے تسی اگے چلو صدیق اکبر نے فرمایا صلی اللہ علیہ وسلم یقول فیہ علی منی بمنزلۃ ربہ مولا علی نے فرمایا سویا تسی اگے چلو کیونکہ تسی رسول اللہ دے خلیفہ ہو تسی قوم دے صدر ہو تسی قوم دے حاکم ہو تے صدیق اکبر نے فرمایا سویا اگے تسی چل رہے میں اس بندے دے اگے نہیں چل سکدا مالک سونا ضرور فرمائے